آدم تو لگ کے تے آج تک پائی مخلوقات خدا نے ہے جتنی بنائی، آدم تو لگ کے تے آج تک پائی مخلوقات خدا نے ہے جتنی بنائی، اے ہو جیا چن چنیاں نمائی، اس تو اچا کسے دا ستارہ نہیں ہونا، محمد نو چھڑیا کہو صلی اللہ، ستے بھی کہو صلی اللہ، محمد نو چھڑیا گزارا نہیں ہونا، کوئی دوسرا تیرا سہارا نہیں ہونا، اور یہ تھے نیک ہونا تے دور دی بات ہے، اللہ والا ہونا تے دور دی بات ہے، اور جتھے عیسیٰ تے موسیٰ آدم بھی ڈولے، اور جتھے عیسیٰ تے موسیٰ آدم بھی ڈولے، یوسف تے یونس لکن تو میں اولے، ہر ایک پیغمبر ایہو پہ بولے، ہر ایک پیغمبر ایہو پہ بولے، بنا مستقبل السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا، يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم،
ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اجعل القرآن ربيع قلبي ونور صدري وجلاء حزني وذهاب همي وغمي. اللهم أيدني بقدرتك العظيم. اللهم أيدني بالروح القدس. فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. قد أفلح من زكاها وقد خاب من دساها. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات گرامی واسطے ان گنت لا تعداد بے شمار بے حساب درود و سلام امام الانبیاء پیغمبر خدا حبیب کبریا پیغمبر رب ارض و سما حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے جنہاں نو اللہ رب العالمین نے رحمت للعالمین بنا کے مبعوث فرمایا اور کائنات دے لوگاں واسطے ایک ہدایت دا بندوبست فرمایا. حضرات و حاضرین، اللہ پاک دی عظیم و شان کتاب قرآن پاک دے اندروں
جس مقام نو میں اس وقت تسا احباب دے سامنے تلاوت کیتا ہے، قرآن دا یہ مقام تیواں سپارہ سورہ شمس اندیا 2 آیتاں میں اس وقت پڑھیاں نے۔ ان دے تحت ہی اپنی بات دا آغاز کرنا چاہواں گا۔ اللہ پاک کولو دلی دعا ہے اللہ حق سچ کہن دی توفیق نصیب فرمائے۔ دسمبر دا یہ مہینہ ہے اور 30 تاریخ ہے۔ مختلف کیلنڈر چل رہے نے اور عیسوی سن یعنی انگریزی سال ان دے حوالے نال سال دا اختتام ہو رہا ہے۔ ویسے تو قوماں نے اپنی اپنی تاریخ کسی بھی اعتبار دے نال رکھی، بھی کسی واقعے نو زوال یا عروج یا کسی دی پیدائش دے نال تعلق، کسی واقعے دے نال تعلق جوڑ کے تاریخ بنائی۔ اور یہ سال انگریزی سال جنوری تو شروع ہوندا ہے، دسمبر ان دا آخری مہینہ ہے۔ یہودیاں نے تاریخ مقرر کیتی یا ان دا آغاز انہوں بیس بنایا بیت المقدس دی ویرانی نو، اور عیسائیاں نے حضرت عیسیٰ علیہ السلام دے دنیا تے جان تو بعد اس تاریخ نو مقرر کیتا۔ عرب والیاں نے واقعہ فیل نو اور اسلام دے اندر ہجرت دا سال، نبی کریم صلی اللہ علیہ وسلم دا مکہ مکرمہ تو مدینہ منورہ دی طرف ہجرت کرنا، اور یہ تاریخ یا ان دا استعمال، ان دا آغاز حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دے دور خلافت دے اندر ان دا آغاز ہویا۔ اور یہ سال انگریزی دا جڑا سال چل رہا ہے، سب تو پہلے جڑی خوشی منائی گئی 1 جنوری 1600 عیسوی، اور اسکاٹ لینڈ دے اندر یہ جشن یہ خوشی نویں سال دی منائی گئی۔ جبکہ حضرت عیسیٰ علیہ السلام دی پیدائش دا دن کچھ ہو رہے، اور وہ بھی حتمی تاریخ نہیں، لیکن خوشی 1 ہفتہ ٹھہر کے، یہ بھی بات عجیب ہے۔ سال دا آغاز اور سال دا اختتام اور نویں سال دا آغاز انگریزی دے اعتبار نال رات نو 12 بجے تاریخ بدل دی ہے، لہذا اس ٹائم تقریباً 35 گھنٹے کچھ منٹ باقی نے تاریخ بدلن دے اعتبار نال، اور ادو مل کے خوشی منائی جائے گی۔ نہ جانے وہ خوشی کس طرح کس رنگ اندر کس انداز اندر منان والا کون کیویں کس طرح دا ہوئے گا، اور خوشی کس بات دی منائی جا رہی ہے۔ اس بات تے اسی غور اور اس بات تے فکر کرنا ہے کہ خوشی کس بات دی ہے۔ ویسے تے اگر دیکھا جائے ساری زندگی دے جڑے سال سن ہر بندے دے،
ਉਹਨਾਂ ਸਾਲਾਂ ਦੇ ਵਿੱਚੋਂ ਇੱਕ ਸਾਲ ਘਟ ਰਿਹਾ ਹੈ, ਇੱਕ ਸਾਲ ਖਤਮ ਹੋ ਰਿਹਾ ਹੈ। ਤੇ ਕਿਆ ਇਹ ਖੁਸ਼ੀ ਦੀ ਖਬਰ ਹੈ ਕਿ ਜਿਹੜੀ ਅੱਲਾ ਨੇ ਸਾਨੂੰ ਜ਼ਿੰਦਗੀ ਦਿੱਤੀ ਸੀ ਨਾ, 50 ਸਾਲ 60 ਸਾਲ 70 ਸਾਲ ਜਾਂ ਕਮੋ ਬੇਸ਼, ਉਹਦੇ ਚੋਂ ਇੱਕ ਸਾਲ ਘਟ ਰਿਹਾ ਹੈ, ਨਿਕਲ ਗਿਆ ਹੈ। ਖੁਸ਼ੀ ਤੇ ਇਸ ਬਾਤ ਦੀ ਹੋਏਗੀ ਕਿ ਅਗਰ ਪੂਰਾ ਸਾਲ ਜਿਹੜਾ ਪਿਛਲਾ ਮੁਕੰਮਲ ਹੋ ਰਿਹਾ ਹੈ, ਪੂਰਾ ਸਾਲ ਅੱਲਾਹ ਦੀ ਫਰਮਾ ਬਰਦਾਰੀ ਰੱਜ ਕੇ ਕੀਤੀ ਹੈ, ਨਮਾਜ਼ਾਂ ਸਾਰੀਆਂ ਬਾਜਮਾਤ ਪੜ੍ਹੀਆਂ ਨੇ, ਸੁन्नत ਦੇ ਮੁਤਾਬਕ ਪੜ੍ਹੀਆਂ ਨੇ, ਵਕਤ ਮੁਕਰਰਾ ਤੇ ਪੜ੍ਹੀਆਂ ਨੇ, ਔਰ ਘਰ ਦੇ ਜਿੰਨੇ ਅਫਰਾਦ ਤੇ ਨਮਾਜ਼ ਜ਼ਰੂਰੀ ਸੀ ਸਾਰਿਆਂ ਨੇ ਪੜ੍ਹੀ ਹੈ, और फिर पूरा साल कुरान की तलावत नसीब हुई है, और बहुत सारिया नेकियां भलाइयां करनियां नसीब होइयां ने, ते फिर तो चलो ये बात कही जा सकती कि अल्लाह तेरा शुक्र है कि पिछला साल बड़ा सोहना गुजरिया है, ते खुशी है कि मेरियां वो नेकियां जिहड़ियां मैं कीतियां ने, बड़ी तू तौफीक और बड़ी सादत दे नाल मैनू नवाजिया है, मैं इन्नियां नेकियां कीतियां, और अगे तो बात यह है कि जिहड़ियां मैं कर चुकिया किते ऐसे अमल ना करा जिंदे नाल कीतियां भी बर्बाद हो जान, ते जे वो भी बर्बाद हो गई तो खुशी किस बात दी है। आओ तवज्जो करो इस बात पे, ये साल जिंदा इख्तिताम हो रहा है, 1 जनवरी तो शुरू होया सी और दिसंबर है 30 तारीख है, और 31 दी रात 12 बजे गोया के साल का इख्तिताम हो जाएगा। इस पूरे साल के अंदर इस तरह ही समझो जिंदगी बड़ी तेजी दे नाल गुजरती जा रही है। चंद दिन पहले या इंज ही लगता जिवें कल शुरू होया सी ते अज आखिरी टाइम भी आ गया है। अगर इंसान पैदाइश तो लग के जिथों तक भी बंदे दी उम्र पहुंची है उथों तक गौर करे तो इंज ही लगता जिवें कल आया सा ते अज ये मामला हो गया है। इंसान गौर करे किन्नी तेजी नाल मामला गुजरता जा रहा है। आप सल्लम दी हदीस है, मफहूम है उनका कि वक्त बड़ी तेजी दे नाल गुजरेगा, कुर्बे क़यामत क़यामत दे करीब वक्त बड़ी तेजी नाल गुजरेगा। साल इंज जिस तरह महीने गुजर जाते ने, महीना इस तरह जिस तरह हफ्ता गुजर जाता है, हफ्ता इस तरह जिस तरह दिन गुजर जाता है, दिन इस तरह जिस तरह समझो कि खजूर दियां सुके पत्ते ये शाखा होन उन्होंने अग लगे और जल्दी दे नाल जला देगी, इस तरह घंटा गुजर जाएगा। यानी इस तरह तेजी दे नाल वक्त गुजरदा जा रहा है। मगर गौर इस बात पे, फिक्र इस बात पे करना है कि जेड़ा टाइम गुजरदा जा रहा है क्या असी ओनू कीमती बना रहे हैं या जाया करते जा रहे हैं? क्या ओनू कीमती बनाने की साडी कोशिश, साडी कावश, साडी मेहनत किस अंदाज दी है? जिंदगी का यह साल मुकम्मल होने के करीब पहुंच रहा है, और पूरे साल के अंदर कसी की कीता और की नहीं कीता, हर कोई अपना अपना हिसाब करता है मामलात का। जो साल का आगाज होंदा है, इख्तिताम होंदा है, किन्ना घाटा पिया, किन्ना मुनाफा आया। अगर ते मुनाफा आया तो काम नूं होर बेहतर करने की कोशिश करता है, अगर घाटा पिया तो किन्ना वजह तो घाटा पिया, उनके इजाले की कोशिश करता है, उथों बचन की कोशिश करता है। आओ देखिए अल्लाह के कुरान ने की ऐलान किया और किस तरह इन्हें पैगाम दिता इस साल के इख्तिताम ने और जानते ने कि अल्लाह ने पूरी जिंदगी सानू झंझोड़िया इस मामले अंदर कि बड़ी तवज्जो दे नाल साल नू गुजारो, तज़किया नफ्स करो, जिंदगी दी कदर करो। बहुत सारिया चीज़ां इनके अंदर शामिल ने। सेहत दी कदर करो, वक्त दी कदर करो, अपने निज़ामे औकात जिहड़ा टाइम है उन्होंने मुरतब करके जिंदगी गुजारो। आखरत दी फिक्र दामने गिर कर लो और मरण तो पहले मौत की तैयारी कर लो। कई बातें इनके अंदर आन गियां, मगर अल्लाह के कुरान ने की पैगाम दिता। अल्लाह फरमांदे ने कद अफलाह मन ज़क्काहा वक़द ख़ाब मन दस्साहा। पैगाम अल्लाह दे कुरान दा नोट करे जे कि सब तो पहले अगर देखे जाए नवा साल ते सानू तद मुबारक होए ना जे अगर पूरा साल पिछला भलाइयां अंदर, नेकियां अंदर, अच्छाइयां अंदर, बेतियां बितरियां दे अंदर अच्छे कम्मां च गुजर गया ते बुराइयां तो
بچ کے گزر گیا، پھر تے پچھلا سال مبارک ہی مبارک تے آن والا مبارک ہوئے گا۔ لیکن اگر ایسا نہیں، قرآن اندر قد افلح من زکاہا، تحقیق فلاح پائی اس بندے نے جن نے اپنا تزکیہ کر لیا اور جن نے اپنے آپ نو پاک تے صاف کر لیا۔ قرآن کی اندر قد افلح من زکاہا، تحقیق فلاح پائی انہیں جن نے تزکیہ کر لیا اپنے آپ دا، وقد خواب من دساہا، اور انہیں اپنے آپ نو گویا ضائع کر لیا، برباد کر لیا، ناکام کر لیا جن نے اپنے آپ نو گناہاں دے نال آلودہ رکھیا اور جناب کمیاں نہ چھڈیاں، کوتاہیاں نہ چھڈیاں۔ اگر دیکھیا جائے تزکیہ نفس دا معاملہ تے او اے ہے گناہاں نو چھڈ دینا اور نیکیاں کرنیاں ہے۔ عمل بڑا سادہ جہا عمل ہے، لیکن ہے انتہائی مشکل ہے۔ اللہ دے قرآن نے اعلان کیتا تزکیہ اپنے آپ نو یعنی گناہاں تو بچانا، نیکیاں کرنیاں ہے چھوٹا جہا کم ہے۔ اگر غور کریے سال دے معاملے اندر، اگر تے پچھلے سال اندر نیکیاں ہی نیکیاں نظر آن تے پھر خوشی دی خبر ہے، لیکن اگر ان دے نالوں برائیاں زیادہ نظر آن، نیکیاں گھاٹی کتے نظر آن تے پھر خبر خوشی دی نہیں بلکہ افسوسناک خبر ہے، غم پشیمانی پریشانی دی خبر ہے۔ اور یاد رکھو اگر تزکیہ نفس نہ ہوئے گا تے جنت دی شہریت ملنی ممکن نہیں دی، جنت دا داخلہ ممکن نہیں دا۔ اللہ تیرے قرآن نے کتھے دسے ہے؟ اس پارہ 16واں قرآن اللہ دا سورہ طٰہٰ ہے اور اللہ دے قرآن نے اعلان کر کے بات نو سمجھایا ہے۔ اگر چاہندے ہو نا جنت دا داخلہ چاہتے ہو تے پھر نفس دا تزکیہ کر لو، اینو پاک صاف کر لو اور گناہ چھڑ کے نیکیاں کرن دا عادی بنا لو۔ وہ اگر چاہتے ہو فرمایا انہو من یاتی ربہ مجرما فإن له جہنم لا يموت فیہا ولا یحیا۔ فرمایا کہ جڑا بندہ گناہ کردا ہی جا رہا ہے گناہ چھڑدا نہیں دا بلکہ اللہ دے دربار اندر مجرم بن کے جا رہا ہے، ان دے واسطے جنت نہیں جہنم ہوئے گی۔ لا يموت فیہا ولا یحیا، ان دے اندر سمجھو نہ زندیاں چو نہ مردیاں چو ہوئے گا، نہ بندہ جیندہ نہ مریا ہوئے گا، کوئی زندگی اور زندگی نہیں ہوئے گی۔ اندے نال فرمایا وَمَن یَأْتِهِ مُؤْمِنًا قَدْ عَمِلَ الصَّالِحَاتِ فَأُولَئِكَ لَهُمُ الدَّرَجَاتُ الْعُلَىٰ۔ اللہ فرماندے نے جڑا بندہ حالت ایمان اندر آیا نیک عمل کیتے ہون گے ان دے واسطے بلند و بالا درجے ہون گے، جنات عدن تجری من تحتها الانہار خالدین فیہا، ہمیشہ رہن والی جنت ہوئے گی، نیچے نہران دا سلسلہ جاری و ساری ہوئے گا، ان دے اندر ہمیشہ رہے گا۔ وَذَلِكَ جَزَاءُ مَن تَزَكَّىٰ، اللہ فرماندے نے بدلہ پتہ جی کس چیز ہے؟ وَذَلِكَ جَزَاءُ مَن تَزَكَّىٰ، یہ بدلہ اس بات ہے جن نے تزکیہ نفس کر لیا، جن نے اپنے آپ نو گناہاں تو بچا لیا اور نیکی کرن دا عادی بنا لیا، یہ بندے اس واسطے جزا ہوئے گی جنت، ہمیشگی دی جنت، انہیں اللہ درجات بلند درجات فرمایا وَذَلِكَ جَزَاءُ مَن تَزَكَّىٰ، یہ تزکیہ کرنے والے واسطے گویا جنت
الاٹ ہوئے گی، جنت ملے گی تی اس بندے نو ملے گی، مگر او بندہ جن نے جناب پورا سال گناہ چھڈے نہیں، نیکیاں کیتیاں نہیں دیاں، اور ایسے حال اندر بندے نو موت آ گئی مجرم بن کے اللہ دے سامنے پیش ہو گیا تے سورہ آل عمران قرآن اللہ دا بڑے پیار تے بڑی محبت نال نوٹ کر لو، ایسا بندہ ان دے واسطے کی ہوئے گا جیڑا گناہ کردہ کردہ ہی تزکیہ نہیں کیتا، اپنے آپ نو گناہاں تو بچایا نہیں اور نیکی کیتی نہیں، اس حال اندر رب نو ملے گا۔ تے اللہ فرماندے نے ان الذین یشترون بعہد اللہ و ایمانہم ثمنا قلیلا اولئک لا خلاق لهم فی الآخرہ ولا یکلمهم اللہ ولا ینظر الیہم یوم القیامہ ولا یزکیہم ولہم عذاب علیم۔ بے شک وہ لوگ جنہاں نے اللہ دے عہد نو تے اپنی قسماں نو تھوڑی قیمت دے اندر بیچ دیتا، فرمایا انہاں واسطے آخرت دے اندر کوئی حصہ نہیں ہوئے گا، آخرت اندر کوئی حصہ نہیں ہوئے گا۔ تے اگلا معاملہ کی ہوئے گا، ولا یکلمہم اللہ، اللہ کل قیامت دے دن ایسے لوگاں نال کلام نہیں کرے گا، ولا ینظر الیہم، ایسے لوگاں وال ویکھے گا نہیں، یوم القیامہ، قیامت دے دن، ولا یزکیہم، اللہ تزکیہ نہیں کرے گا، اللہ پاک نہیں کرے گا۔ اج ٹائم پاک اپنے آپ نو کرن دا، گناہاں تو بچن دا، بچان دا اللہ دی توفیق نال اج موقع موجود ہے، اگر انہوں ضائع کر لیا تے اللہ فرماندے نے ولا یزکیہم، اللہ کلام بھی نہیں کرے گا، اللہ ویکھے گا بھی نہیں، اللہ تزکیہ بھی نہیں کرے گا، تے ہوئے گا کی پھر؟ فرمایا وَلَهُمْ عَذَابٌ عَلِيمٌ، ایسے لوگوں واسطے پھر دردناک عذاب ہوئے گا، دردناک عذاب۔ یہ اللہ نے موقع عطا کیتا، غنیمت جانو، اے سال اے ٹائم وقت نو غنیمت جانو، وقت دی قدر کرو، وقت دی قدر، ورنہ یاد رکھو اے دنیا دا معاملہ عارضی ہے، ہر چیز نے فنا ہو جانا ہے، تے وقت ایک ایسی چیز ہے، کوئی بندہ کہے نا کہ میں اینے پیسے دے کے وقت واپس لے لواں، ایسا سوال ہی پیدا نہیں ہوندا، بہت ساری نعمتاں نے پیسے نال واپس مل جاندیاں نے، دوبارہ مل جاندیاں نے، لیکن وقت جنہ مرضی پیسہ خرچ کرو واپس آ سکدا نہیں آ سکدا، اس واسطے ان دی قدر کرو، ان غنیمت جانو، تے یاد رکھو جو اسی بیجاں گے وہی کٹاں گے، جو بیجاں گے وہی کٹاں گے، اے تے نہیں بیجیے کچھ کٹیے کچھ، ایسا ہے وہ انج دی کھیتی باڑی دنیا تے موجود نہیں کہ بندہ بیجے کچھ تے کٹے کچھ، پھر معاملہ وہی ہے جڑا موسم دے مطابق ہو جائے، بے موسم تاد بھی فائدہ نہیں ہوندا، زمیندار کدے کامیاب نہیں ہو سکتا، اگر سارے کام بے موسم کردا چلا جائے ایسا بھی نہیں ہو سکتا، لہذا جو اسی بیجاں گے وہی کٹاں گے۔ اگر اج دنیا تے بلائی خیر حسنات کیتیاں ہون گیاں تے کل قیامت دا دن کی ہوئے گا؟ اللہ ذوالجلال نے قرآن اندر بہت ساریاں باتاں بیان فرمائی، انہاں باتاں چو ایک بات یہ بھی موجود ہے، اس سورہ الحاقہ قرآن اللہ دا، اللہ فرماندے نے جو دنیا دے بندے نے نا اچھی کمائی بلائی نیکیاں اور بہتری دے معاملے کیتے ہون گے تے کل قیامت دا دن ہوئے گا، اللہ فرمان گے کلو وشربو، کلو وشربو،
हनीअ बिमा असलफ्तुम फिल अय्यामिल खालिया। अल्लाह फरमानगे खाओ पियो मजे दे नाल, खाओ पियो मौजां दे नाल, तुसी कुलू वशरबू हनीअम बिमा असलफ्तुम फिल अय्यामिल खालिया। जेड़े दिन पिछे गुजरे सी ना, पिछे उन्हां दिनां च दो तू कमाई करदा रहा, अज ओंदे बदले दे अंदर खाओ पियो मजे उड़ाओ। ये कल क़यामत नूं अल्लाह फरमानगे, कल क़यामत दे दिन इंज होएगा ते जे पूरा साल पूरे 12 महीने इन्ने साल दे जनाब महीने बनाओ, घंटे बनाओ और इंदियां घड़ियां बनाओ, सेकंड मिनट बनाओ ते मामला किथे पहुंचेगा। फरमाया खाओ पियो जो तुसी नेक अमल करदे रहे उनके बदले दे अंदर। और आमिना दे लाल जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी जाते ग्रामी ने की फरमाया। और इथे ही बात एक और मौजूद है, ये ते उन्हां वास्ते ना जिन्ना कदर कीती होएगी। ते अल्लाह फरमानगे खाओ पियो बड़े मजे दे नाल, जो नेक अमाल तुसी करदे रहे उनदे बदले अंदर। और सूरह फातिर कुरान अल्लाह दा, और अल्लाह दे कुरान ने बड़े प्यार बड़ी मोहब्बत नाल एक ऐलान फरमाया उन्हां वास्ते जिन्हां ने पूरा टाइम ही गफलत अंदर, सुस्ती अंदर, कुताई अंदर और कहली दे अंदर गुजार लिया। पूरा साल इंज टाइम गुजरता गया, इंज जिंदगी दे शबो रोज गुजरते चले गए। उन्हां वास्ते कल क़यामत दे दिन दा पैगाम की होएगा। सूरह फातिर है, कुरान अल्लाह दा है। और अल्लाह जुल जलाल फरमांदे ने अपने कुरान दे अंदर कि जदों ऐसे लोगां नूं जहन्नम दे अंदर सटिया जाएगा, वो हुम यस्तारिखून फीहा रब्बना अखरिजना नाम सालिहन गैरल्लज़ी कुन्ना नामल अवलम नुअम्मिरुकुम मा यतज़क्करु फीहि मन तज़क्करा व जाअकुमुन नज़ीर फज़ूकू फमा लिज़्ज़ालिमीन मिन नसीर। जहन्नमी जहन्नम दी अंदर जदों चीखो पुकार करनगे ते आखणगे कि रब्बाना ऐ साडे रब जी अखरिजना नामल सालिहन, अल्लाह कढ लै हुन नेक अमल करांगे। हुन केड़े अमल बोलो तवज्जो, नेक अमल करांगे। अज मौके ते अज बेंदे नूं होश नहीं दी, अज गफलत दा शिकार है, सुस्ती दा शिकार है। ओते जहन्नमी जहन्नम दे अंदर कहणगे अल्लाह कढ लै ते नेक अमल करांगे। गैरल्लज़ी कुन्ना नामल, अल्लाह ओ नामला तो इलावा जेड़े दुनिया च पुठे गलत गंदे कम करदे सी अज ओ नहीं, अज चंगे करांगे, तेरी फर्मा बरदारी वाले करांगे। ते अल्लाह की फरमाएगा अवलम नुअम्मिरुकुम मा यतज़क्करु फीहि मन तज़क्करा व जाअकुमुन नज़ीर। अल्लाह फरमानगे क्या मैं तुहानू उम्र नहीं दिती सी? जेड़ा बंदा नसीहत हासिल करनी चाहता कर सकता सी, तुहाडे कोल डरान वाले ते समझान वाले आंदे रहे, मगर तुसी बिल्कुल तवज्जो ना दिती। अज तुसी टाइम मंगदे हो, अज फुर्सत मंगदे हो, अज मामला नहीं होएगा। फज़ूकू फमा लिज़्ज़ालिमीन मिन नसीर, चलो अजाब चखो, अज जालिमां दा कोई मददगार नहीं होएगा, जालिमां दा कोई मददगार नहीं होएगा। ते मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी जाते ग्रामी ने की फरमाया इस वक्त दी कदर दे हवाले नाल। आका फरमांदे ने निअमतान मगबूनुन फीहिमा कसीरु मिनन नास अस्सिहत वल फराग। आका फरमांदे ने दो नेमतां ऐसियां ने, किन्नियां?
دو نعمت ایسیاں نے، اج غور کرے جس بات تے، دو نعمت ایسیاں، ویسے نعمت بڑی ہی لا تعداد تے بے شمار نے، مگر آقا علیہ السلام نے اس حدیث اندر فرمایا دو نعمت ایسیاں نے اکثر لوگ انہاں تو صحیح فائدہ نہیں اٹھاندے، انہاں دی صحیح قدر نہیں کردے، انہاں دا صحیح استعمال نہیں کردے۔ اکثریت دا فیصلہ آپ نے حدیث اندر فرمایا کثیر من الناس، زیادہ لوگ اندے تو فائدہ صحیح نہیں اٹھاندے۔ ایک صحت والی نعمت اور ایک فارغ ٹائم والی نعمت۔ جدو بندہ بیمار ہوندا ہے نا، وہ رب جھٹکے لواندا، جھٹکے انسان تو زیادہ ہی غافل ہو جائے نا، زیادہ ہی ایک جھٹکے دی مار ہے بندہ، تے پھر سارا ہی وہ مالک یاد آندا ہے، دن رات 24 گھنٹے۔ آپ بھی دوجیاں نوں بھی کہے گا دعا کرو میرے واسطے، رب کو دعا کرو اللہ صحت دے دے۔ پہلے 24 گھنٹے گزاردا رہے، کوئی ٹس تو مس نہیں، کوئی پرواہ نہیں، کوئی فکر نہیں، لیکن وہ مالک نے جدو جناب بیماری اندر مبتلا کیتا تے فوراً وہ مالک یاد آیا۔ لیکن بات یہ ہے کہ صحت والی نعمت بڑی، ہزار نعمت تو بڑھ کے نعمت ہے۔ یہ صحت والی نعمت اللہ نے عطا فرمائی، مگر یہ صحت کیا اللہ نے پٹھے کما واسطے دیتی ہے؟ غلط کما واسطے، نافرمانی واسطے؟ کیا اس مقصد واسطے دیتی ہے؟ اور فارغ ٹائم اسی برباد کنج کنج دے کما تے کرنے آ۔ میرے آقا فرماندے نے اکثر لوگ ایندے تو صحیح فائدہ نہیں اٹھان گے، تے جنہ صحیح فائدہ نہ اٹھایا انہاں قدر کیتی، قدر وہ بندہ کر رہا صحت دی۔ حدیث دا مفہوم ہے، بات طویل نہ ہو جائے، جیڑا بندہ صحت دے اندر اللہ دی فرما برداری کردا ہے، فرما برداری دے نال ٹائم گزاردا ہے، ایسا بندہ بیمار ہو جائے نا، بیمار تے نیکیاں چ فرق آندا ہے، کرن چ فرق آندا ہے، لیکن اللہ اون دے عملاں چ، اون دے نیکی دے اعمال چ بندے کول فرق آ رہا ہے، لیکن اجر چ رب فرق آن دیندا۔ کتنی بڑی نعمت ہے، بہت بڑی نعمت ہے۔ ایسا بندہ اگر بیمار بھی ہو جائے نا، جڑا پہلے نیکی دے سارے کام ٹائم تے کردا سی، بیماری دی وجہ تو ٹائم تے نہیں ہو رہا ہے، کر رہا ہے، کوشش ضرور ہے، لیکن کم نہ ہون دے باوجود بھی اللہ انہوں اجر پورا عطا کر رہے۔ اے او بندہ جنہوں صحت قدر ہو جائے، قدر، اگر قدر نہیں، فارغ ٹائم، پھر یہ بھی بندے نو پتہ نہیں میں کدو بیمار ہو جاؤں، کنی مدت واسطے بیمار ہو جاؤں، کسی نو پتہ نہیں۔ فارغ ٹائم بندے نو ملے، پتہ نہیں میں کدو مصروف تے کدو کنے وقت تک مصروف ہو جاؤں، کسی نو پتہ نہیں۔ اور میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے کی فرمایا؟ آقا فرماندے نے لا تزول قدم عبد یوم القیامہ، بندہ اپنے قدماں تے کھڑا رہے گا اللہ دے دربار دے اندر، بندہ اپنے قدماں تے کھڑا رہے گا، ایک قدم تو دوجا قدم نہیں چکے گا، بندہ تو ہلے گا نہیں، جرت نہیں کرے گا، جنی دیر تک بندہ انہاں سوالاں دے جواب نہیں دے گا، ان سوالاں دے جواب نہیں دے گا۔ وہ سوال کس طرح دینے؟ فرمایا اللہ فرمان کے ان عمرہی فیما افناہ، بندیا تینوں عمر دیتی، اس عمر نو کتھے گوایا؟ بندیا تینوں علم دیتا، اون دے مطابق تو عمل کی کیتا؟ اے بندیا اے 10 مال کتھوں کمایا تے کتھے خرچ کیتا؟ اے بندیا اے بھی 10 تیرا معاملہ انج دا کہ اللہ فرمان گے ومن جسم، اے جسم جڑا میں رب نے تینوں عطا کیتا، اینو کنا کما تے کھپاندا رہے، انہاں سوالاں دے جواب دے۔ اور جنی دیر تک بندہ انہاں سوالاں دے جواب نہیں دے گا، اج عدالت ہوئے نا، عدالت بڑی سخت طریق ہوئے تے پیشی ہوئے تے جج ہوئے ڈاڈا، تے جناب اوتھے بندہ کسکن دی جرت کردا ہے، او پھر رب العالمین نے ان دی عدالت ہوئے گی، اور اگر اللہ ذوالجلال نے انہاں سوالاں دا جواب پوچھ لیا تے کیڑا بندہ ہے جڑا جواب دین دی پھر جرت کرے گا؟ جنی دیر سوالاں دے جواب نہیں، قدم بھی ہلا سکدا، چک سکدا نہیں، چکے گا۔
اج سال گزر رہے ہیں، کوئی پرواہ نہیں، کوئی فکر نہیں سانو اس بات دا، لہذا وقت دی قدر کرو، وقت دی قدر۔ اور میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے کی فرمایا؟ میرے آقا علیہ السلام نے فرمایا اینا بھی ٹائم مل جانا، اینا بھی پورا سال تے دور دی بات ہے نا، اینا بھی ٹائم مل جائے بلائی نیکی اچھائی کرن دا، تے میرے آقا علیہ السلام دی حدیث اس بات دا پیغام دے رہی ہے، سنیا دے رہی ہو پیغام تے سنیا کی توجہ فرمایا جے۔ آقا فرماندے نے بے شک قیامت قائم ہوئے گی اور تواڈے کسے دے ہاتھ اندر کھجور دا چھوٹا جہا پودا ہوئے، چھوٹا جہا پودا کھجور دے درخت دا چھوٹا جہا پودا ہوئے، اگر وہ طاقت رکھ دے قیامت قائم ہون تو پہلے پہلے وہ پودا لگا دے وے تے وہ ضرور لگا دے وے۔ اینا کو ٹائم کھجور دا پودا لگانا بلائی ہے، نیکی ہے، اچھائی ہے، پھلدار درخت نو لگانا۔ فرمایا اگر اینا بھی ٹائم مل جائے قیامت قائم ہون برپا ہون تو پہلے تے وہ بندہ ضرور کر دے وے۔ سال مل جانا، کئی سال مل جانے، اور اینی مدت اتنا لمبا ٹائم مل جانا، میرے آقا علیہ السلام نے چند گھڑیاں دا فرمایا کہ او مل جان تے انہاں نو ضائع نہ کرو، انہاں نو گواؤ نہیں تے زیادہ ٹائم۔ اور حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ نے ایک بات دے اندر فرمایا بے شک دن رات تواڈے تے عمل کردا ہے، تسی این دے وچ عمل کرو۔ دن رات گزر رہا ہے تواڈے تے عمل کر رہا ہے، تسی این دے اندر عمل کرو، یعنی دن اندر بھی رات اندر بھی تسی عمال کرو، این دے اندر سستی اور غفلت دا شکار نہ ہوو۔ اور حضرت عبداللہ بن عباس کہو رضی اللہ تعالی عنہ، پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے کولو حدیث نو بیان کر دینے، میرے آقا علیہ السلام نے ایک بندے نو فرمایا، توجہ کریا جے بات، میرے آقا علیہ السلام نے ایک بندے نو فرمایا اغتنم خمسن قبل خمسن، پانچ چیزاں تو پہلے غنیمت جان لے۔ میرے آقا دیاں کنیاں قیمتی باتاں تے کنیاں پیار دیاں باتاں جن دے اندر وقت دی قدر بھی موجود ہے، صحت دی قدر بھی موجود ہے۔ آقا فرماندے نے پانچ چیزاں تو پہلے پانچ چیزاں غنیمت جان لے۔ فرمایا شبابک قبل حرمک، اپنی جوانی نو بڑھاپے تو پہلے غنیمت جان لے۔ وصحتک قبل سقمک، اپنی صحت نو بیماری تو پہلے غنیمت جان لے۔ وغناک قبل فقرک، اور مالدار ہونے نو فقیری تو پہلے غنیمت جان لے۔ وفراغک قبل شغلک، فارغ ٹائم نو مصروف ہون تو پہلے غنیمت جان لے۔ وحیاتک قبل موتک، اپنی زندگی نو موت تو پہلے غنیمت جان لے۔ میرے آقا علیہ السلام نے پانچ باتاں کیتیاں نے، پانچ باتاں، انہاں پنجا باتاں تے ذرا غور کر لیا جے۔ یہ جوانی چلی جائے بڑھاپا آ جائے تے جوانی دوبارہ مل سکتی، جوانی دوبارہ نہیں مل سکتی، لہذا جوانی نو مستانی مت سمجھیا جائے۔ اب بندہ کہندا میں جوان ہاں کوئی مسئلہ نہیں دا، کدے غور تے کریا کرو، سوچیا تے کرو نا، کنے او نے جڑے جوانی دے ٹائم چی جا رہے نے، جوانی جی جا رہے نے، تو کہنا بڑھا ہواں گا تے پھر دیکھی جائے گی۔ نہیں نہیں میرے برادر، اے جوانی فرمایا بڑھاپے تو پہلے غنیمت جان لو، اور صحت نو بیماری تو پہلے غنیمت جان لو۔ اگر اندیا تھوڑا جا انسان نے جائزہ لینا ہوئے، صحت کتنی بڑی دولت ہے، بندہ کدے ہسپتال دا چکر لائے، اندیاں مختلف وارڈاں دے اندر جائے، مریض کس طرح سسکیاں لے رہے نے، زندگی دا ایک ایک سا کنا مشکل آ رہا ہے، تے اللہ نے تینوں عافیت والی صحت والی زندگی دیتی ہے۔ یہ ٹائم تو پہلے اینو غنیمت جان لے۔ اس واسطے اللہ نے اگر پیسہ دیتا ہے، 4 آنے 4 ٹکے مال دیتا ہے، تے او
تنگ حال ہون تو پہلے نو غنیمت جان لے، پٹھے کماں اندر، غلط کماں اندر اور نافرمانی اندر انو صرف نہ کر، بلکہ فرما برداری اندر انو صرف کر، اور فارغ ٹائم جیڑا انو مصروف ہون تو پہلے غنیمت جان لو، اور اسی طرح زندگی نو موت تو پہلے غنیمت جان لو۔ میرے آقا علیہ السلام نے انیاں پیاریاں باتاں بیان کر کے احساس دلایا، توجہ دلائی اس بات تے کہ اے چیزاں تو پہلے اینا چیزاں نو غنیمت جان لو۔ اور بعض دفعہ ایسا بھی ہوندا ہے، کچھ اے بات صحت دی اللہ دی نعمت دی اگر دیکھی جائے، امام ابن قیم رحمہ اللہ نے فرمایا نعمت تین قسم دیا، ایک نعمت ہوئے بندہ محسوس کردا ہے اور بندہ رب دا شکر بھی ادا کردا ہے، کچھ نعمت او نے بندہ ان دی خاص رکھدا ہے، ملیاں نہیں لیکن ان دے واسطے بھج دوڑ کردا ہے او نعمت مل جائے، کچھ نعمت ایسیاں نے جیڑیاں اللہ دیاں ملیاں نے مگر احساس نہیں، اور اس احساس کے حوالے نال آقا نے بات بیان فرمائی ہے کہ دو نعمت ایسیاں نے اکثر لوگوں دی قدر نہیں کرتے، ایک صحت اور ایک فراغت دا ٹائم دا مل جانا، اور اسی طرح پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے حدیث اندر بات نو بیان فرمایا، اور جس بندے نو اللہ نے 60 سال عمر دے دیتی، 60 سال عمر دیتی، ان دی موت نو لیٹ کر دیتا، 60 سال تک بندہ زندہ رہا، زمین تے رہا اور زندگی گزاردا رہا، اس بندے دی اللہ نے ہیلے بہانے سارے ہی ختم کر دیتے، کل قیامت نو او بندہ اللہ دے سامنے کوئی بھی عذر پیش کر سکے گا؟ نہیں کر سکے گا۔ اور اسی طرح پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے احساس دلا کے بات نو سمجھا دیتا، اور یاد رکھو اے وقت دے ٹائم جڑا گزر رہا ہے، فرصت دے لمحات گزر رہے نے، اے سال جڑا بڑی تیزی دے نال جس طرح گزر گیا ہے، اسی طرح سابقہ زندگی تے اگر بندہ غور کرے اسی ہی طرح گزر گئی ہے، لیکن یاد رکھو احساس اس بات دا پیدا کرو کہ جیڑا سال گزر گیا ہے، گزشتہ سال جیڑا گزر گیا ہے، اگر بندے نے احساس اپنے آپ اندر پیدا کرنا تے پھر چاہیے یہ ہے کہ کیا پورے سال اندر میری کوئی نماز رہی تو نہیں؟ غور اس بات پہ کرو، پورے سال اندر کیا میری کوئی نماز ایسی تو نہیں رہی جی میں پڑھی نہیں؟ اگر ایسا سال گزرے یہ نہ ہوئے کہ پورے سال تے نظر دراؤ تے شاید ہی کوئی پڑھی ہوئے، شاید ہی احساس اس بات دا، اور پورے سال تے اس بات دا بھی غور کرنا ہے کہ کیا میں پچھلے سال دے اندر دین دے معاملات نو کنا سکھیا، کنا سمجھیا، کنا پڑھیا، میں پچھلے سال جڑا گزر گیا ہے میں کنا رب دا قرآن باقاعدگی نال پڑھدا رہا، اور جڑا پچھلا سال گزرے ہے اگر میں اس پورے سال دے اندر والدین دی خدمت نہیں کیتی، ایندا سال میں کوتاہی نہیں کراں گا۔ اگر پچھلا سال انج دا سارا گزرے ہے کہ میں عزیز و کارب نو پریشان کیتا، پشیمان کیتا، ستایا، تنگ کیتا، ایندا سال میں ایسا نہیں کراں گا۔ اگر پچھلے سال اندر میرے کولو انج دیاں کمیاں ہو گئیاں، کوتاہیاں ہو گئیاں نے، پچھلے تو بندہ سچی توبہ کر کے ایندا دا عزم کرے کہ میں ایندا انج دے کوئی معاملات نہیں کراں گا جڑے پریشانی والے، پشیمانی والے ہون، کہ اللہ دے حکماں نو میں ٹھکراندا رہیا، اور ایندا سال میں اللہ دے حکم نو نہیں ٹھکراواں گا۔ جدو انج دا بندہ عزم کرے گا تے پھر اندر بلائیاں آن گیاں، اچھائیاں آن گیاں، تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ کندیاں تو پھڑ کے فرمایا کون فی الدنیا کا انک غریب او عابر السبیل، فرمایا عبداللہ بن عمر دنیا تے انج رہ جویں ایک مسافر بندہ، اجنبی جہا بندہ یا سفر کرنے والا بندہ رہندا ہے۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ اے آکھے
کرتے سن کیا کرتے سن اذا امسیتا فلا تنتظر الصباح کہ جدو شام کریں تے صبح دا انتظار نہ کریا کر میری زندگی اندر صبح بھی آ جائے گی اور جدو شام کریں صبح دا انتظار نہیں صبح کریں تے شام دا انتظار نہیں اور اسی طرح فرماندے نے صحت نو بیماری تو پہلے اور زندگی نو موت تو پہلے غنیمت جانو یہی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک ساتھی میرے پاک پیغمبر علیہ السلام کو لایا آ کے آقا علیہ السلام نو عرض کر دے عرض کرن تو بعد میرے آقا علیہ السلام نو پوچھ دے سونے محبوب جی مومنا چو سب تو چنگا کون ہے مومنا چو سب تو بہتر سب تو چنگا کون ہے میرے آقا علیہ السلام نے کی فرمایا آقا علیہ السلام نے فرمایا احسنہم خلقا مومنا جو چنگا ہوئے جندہ اخلاق سب تو چنگا ہے مومنا جو چنگا ہو جندہ اخلاق اچھا اور میرے آقا علیہ السلام نے دیکھو لو پھر سوال کردہ سونے محبوب جی فَأَيُّ الْمُؤْمِنِينَ أَقْيَسْ مومنا چو ان لوکاں چو مومنا چو سب تو زیادہ عقل مند کون ہے آج اسی عقل مند کنوں سمجھنے ہیں اور میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے عقل مند کنوں کیا اسی سمجھنے ہیں جڑا دنیا بہتی کمائے لوکاں نو چکر بہتے دے دھوکے بہتے کرے فراڈ بہتے کرے تنگ بہتا کرے پریشان بہتا کرے وہ عقل مند میرے آقا علیہ السلام کو سوال ہو رہا ہے سونے محبوب جی دسو فَأَيُّ الْمُؤْمِنِينَ أَقْيَسْ مومنا جو سب تو زیادہ عقل مند کون ہے تے میرے آقا علیہ السلام نے کی فرمایا اکثرہم للموت ذکرا یہ مال سن لو اور یہ سال گزرے ایندہ دی فکر کر لو فرمایا عقل مند ہوئے جڑا سب تو زیادہ موت نو یاد کرنے والا ہے اگر موت بندے نو یاد رہے تو بندہ کو پٹھا کم کرے گا نماز چھڑے گا شرک کرے گا بدعات کرے گا خرافات کرے گا نافرمانیاں کرے گا نہیں فرمایا اکثرہم للموت ذکرا فرمایا عقل مند مومن ہوئے جڑا زیادہ موت نو یاد رکھتا ہے وَأَحْسَنُهُمْ لِمَا بَعْدَهُ آقا فرماندے نے اوندے واسطے نیکیاں کردا ہے جڑا مرن تو بعد زندگی آن والی مرن تو بعد جڑی زندگی آن والی اوندے واسطے اچھے اعمال کردا ہے تے جے پٹھے مال گندے مال غلط مال کرے تے سمجھو پھر وہ بندہ عقل مند میرا فتویٰ نہیں آمنہ دے لال دا فتویٰ ہے وہ عقل مند نہیں بندہ جڑا بعد والی زندگی برباد کر رہے ہیں دن رات گندے اعمال کر کے انہوں برباد کرنے دی کوشش کر رہے ہیں وہ بندہ عقل مند نہیں جڑا موت نو یاد نہیں کرتا وہ بندہ عقل مند نہیں اور فرمایا میرے آقا علیہ السلام نے اولئک الاقیاس جڑا موت نو زیادہ یاد کرے تے مرن تو بعد اچھے اعمال کردا ہے ان دی تیاری کردا ہے وہ بندہ عقل مند ہے میرے پراؤ دوستو کہنے والے نے بات کو سمجھایا اے دنیا دی ہر چیز دنیا تے فانی ایتھے صرف چند دن دی ہے زندگانی اے دنیا دی ہر چیز جنیاں بھی ہے نے اے دنیا دی ہر چیز دنیا تے فانی ایتھے صرف چند دن دی ہے زندگانی جے آج نہیں تے کل اتھوں جانا ہے پینا جے آج نہیں تے کل اتھوں جانا ہے پینا کسے نے بھی ایتھے نہیں بیٹھ رہنا
جے اگلی حیاتی دا سامان کیتا بڑا اپنے اوپر تو احسان کیتا جے اگلی حیاتی دا سامان کیتا بڑا اپنے اوپر تو احسان کیتا اوتھے خوشیاں تے عیشاں دا گلشن کھلے گا عمل نیک کیتے تے جنت ملے گا اس واسطے پراؤ دوستو ذرا غور کریا کرو انہاں باتاں تے میرے آقا علیہ السلام نے تے بڑیاں پیاریاں مثالاں دتیاں حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے دیکھو شانہ کنی ہے مقام کنا ہے احترام کنا ہے عزت کنی ہے فضیلت کنی ہے مقام و مرتبہ کتنا بلند ہے مگر حالت کی ہے میرے آقا علیہ السلام چٹائی تے لیٹے نے چٹائی تے لیٹے نے اینا نرم جیا جسم اللہ نے بنایا میرے محبوب دا نرم جیا جسم میں چٹائی سختے اس چٹائی تے لیٹن دی وجہ تو نشان پہ گئے جسم تے نشان پہ گئے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے سونے محبوب جی میرے ماں پیو تواڈے تے قربان ہون سونے اجازت دیو اسی تواڈے تھلے کوئی نرم جہا فرش نہ بچھا دیے نرم گدا کوئی نرم چیز نہ بچھا دیے تاکہ تواڈا جسم جڑے نشان پے نے انہاں تو بچ جائے محفوظ ہو جائے تے آمنہ دے لال نے کی فرمایا ہے آقا علیہ السلام دی حدیث ہے آقا فرماندے نے ما انا والدنیا ما انا والدنیا انما والدنیا کراکب استظل تحت شجرۃ ثم راح وترکا آقا فرماندے نے میرا دنیا نہ کی سیر ہے میری تے دنیا دی مثال تے اس طرح ہے آقا فرماندے نے جس طرح ایک سوار سفر کردا سواری تے چلدا چلدا جا رہا ہے رستے چ ایک درخت آیا اون دے تھلے بیٹھ کے تھوڑا جہا آرام کیتا اور اگے چلا گیا فرمایا یہ تے مثال اس طرح ہے پوری دنیا دی زندگی دی مثال اس طرح ہے کہ بندہ آیا سی سفر کردا کردا تھوڑی دیر جس طرح درخت دے تھلے ٹھہرے ہے آرام کرنے واسطے ٹھہرے اور اگے چلا گیا دنیا دی مثال میرے آقا نے فرمائے میں تے دنیا سیر نہ کوئی خود حضرت نے فرمایا او میں تے دنیا سیر نہ کوئی خود حضرت نے فرمایا اب دنیا وچ رہنا مثال ایویں جویں راہ وچ رخ دا سایہ تے سائے ہیٹھ لوے دم راہی تے آخر ہووے روانہ تے جو بھی آیا دنیا اندر آخر ہے اس نے جانا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے ایک فرمان دے اندر بات نو بڑا مختصر جہا بڑا جامع سمجھا دیتا میرے آقا علیہ السلام نے کی فرمایا آقا فرماندے نے اور لوگو یاد رکھو دنیا دی مثال نو سمجھیا جے توجہ دے نال اج اسی کس غفلت دا شکار ہاں فرمایا کہ دنیا دی مثال اس طرح ہے جس طرح تواڈے چوں کوئی ایک بندہ توجہ میرے ول کریا جے فرمایا جویں تواڈے چ کوئی بندہ سمندر دے اندر اپنی انگلی ڈبوئے اور انگلی نو باہر کڈے فرمایا جنہ کوئی اندے نال پانی لگا ہے نا فرمایا اے دنیا ہے اور سمندر وہ آخرت ہے یعنی دنیا دی مثال پانی دے ایک قطرے دی طرح کیا انگلی نے کنا کو پانی لے کے آنا بھئی فرمایا انگلی ڈبوئی باہر کڈی جنہ کو پانی آیا فرمایا مثال دنیا دی ہے اور پورا سمندر او بندہ کڈا کو دنا اور کڈا کو عقل مند اور کنا کو سمجھدار ہے جیڑا ایک سمندر ایک پانی دے قطرے دی خاطر سمندر برباد کر کے رکھ دیندا ہے یعنی دنیا بناندا پانی دا ایک قطرہ بناندا دن رات ایک کیتا ہے کوئی فکر نہیں سمندر برباد ہو جائے عقل مند او ہے
جڑا ایک قطرہ چاہے بنے نہ بنے سمندر نو بچا لوے، محفوظ کر لوے، او زندگی جڑی کدے ختم نہیں ہونی اونوں بچا لوے، او بندہ عقل مند تے سمجھدار ہوئے گا۔ اور اج تو تہیا کرو اس بات دا کہ سال ظاہر بات ہے کچھ ٹائم باقی ہے، تقریباً 33-34 گھنٹے باقی نے نواں سال چڑھن چ، اور یہ تہیا کرو کہ انشاءاللہ پیچھے جو کوتاہیاں ہو گئیاں لیکن آئندہ سال ایک بھی نماز نہیں چھڈاں گے، کیوں بھی ہے وعدہ۔ اور آپس میں نا رشتہ دار دوست تعلق دار بناؤ ایک دوسرے نال ایسی پلاننگ کہ نماز نہیں چھڈاں گے، ایک دوسرے نے میسج کرو، فون کرو، کال کرو، پہلے ویسے نمازاں دا عادی بناؤ، پھر جماعت دے نال عادی بناؤ۔ اس طرح دیاں داستاناں بڑیاں موجود نے، دو دوستاں نے اس طرح تہیا کیتا، پورا سال محنت کیتی، شروع اندر وہ جناب نمازاں پڑھتے رہے، 2 چھوڑتے رہی، 3 پڑھتے رہے، پھر 5 دے پابند ہو گئے، پھر بعد جماعت پابند ہو گئے، قرآن کدے پڑھیا کدے نہ پڑھیا، مگر مسلسل کوشش اور محنت کیتی، سال اندہ آیا نا تے او انج سن کہ قرآن دے تلاوت دے بھی روزانہ روٹین والے بن گئے، پکے نمازی بھی بن گئے سن۔ اور تسی بھی انج دا عزم کرو، انج دا ارادہ کرو، اللہ توفیق ضرور دیندا ہے کس بندے نو جڑا انج دی کوشش کردا ہے، ورنہ یہ سال جڑا چڑھنا ہے کوئی خوشی نہیں۔ اگر پورا سال نافرمانی غلط کاری والا سال ہے کوئی خوشی والی بات نہیں، بلکہ فکر والی بات ہے زندگی جو کہ سال کم ہو گیا۔ ویسے اگر دیکھا جائے ٹائم اور بھی باتاں موجود نے کہ اگر 24 گھنٹے دے دیکھیے نا پلاننگ ساڈی کی ہے، کچھ نیند دی نظر، کچھ ملازمت دی نظر، کچھ سیر و تفریح دی نظر، کچھ موبائل دی نظر، کچھ جناب کھانا پینا اور نہانا غسل کرنا این دی نظر، تے کنا کو ٹائم باقی بچدا صرف تقریباً 2 تو 1.5 گھنٹہ باقی بچدا ہے بس۔ اور یہ روزانہ دے 2 گھنٹے بھی تو رب نو نہ دے گا، اور حالہ 60 سال عمر ہو جائے تو یہ صرف تقریباً عرصہ بننا ہے 3-3.5 سال دا عرصہ 60 سالاں چ، تے جیڑا بندہ اتنا بھی ٹائم 60 سالاں چ رب نو نہ دے تے ظاہر بات ہے پھر سوچ لو کہاں سال مبارک ہے، کہاں دی خوشی ہے نویں سال دی۔ اس واسطے پر آؤ دوستو اس بات دی فکر کرو، ورنہ یاد رکھو زمین عارضی آسمان عارضی، زمین عارضی آسمان عارضی، اور زندگی دے غافل آسمان عارضی، عارضی زمینہ جے زمینہ والے ہو ایویں نہ تسی ایتھے دل لا لے ہو، اے کوٹھیاں عارضی اے کاراں عارضی، اور زندگی دے غافلہ بہاراں عارضی، اے کوٹھیاں عارضی اے کاراں عارضی، اور زندگی دے غافلہ بہاراں عارضی، عارضی اے کوٹھیاں جے او کوٹھیاں والے ہو، عارضی اے کاراں جے او کاراں والے ہو، ایویں نہ تسی ایتھے دل لا لے ہو۔ فکر کرو روزانہ نماز دی، گھر دے جننے افراد نے ایک دوجے نو کیا کرو، پوچھیا کرو، پھر فائدہ ہوئے گا انشاءاللہ۔ جدو اس طرح دی جستجو کوشش کرو گے آئندہ سال حاضری لائیے نا پورے سال دی تے اوتھے انج ہی ہوے کہ پورے سال تے ایک بھی نماز نہیں چھڈی۔ کوئی دن ایسا نہیں سی جدو قرآن دی تلاوت چھٹی ہوئے، کوئی دن ایسا نہیں سی جس دن نیکی نہ کیتی ہوئے، گناہ تو بچیا نہ ہوا، تے پھر انشاءاللہ خوشی ہوئے گی۔ اللہ کو دعائے اللہ منو بھی تانوں بھی اعمال دی توفیق نصیب فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ آدم تو لگ کے تے آج تک پائی، مخلوقات خدا نے ہے جتنی بنائی، آدم تو لگ کے تے آج تک پائی، مخلوقات خدا نے ہے جتنی بنائی، اے ہو جیا چن چنیاں نمائی، اس تو اچا کسے دا ستارہ نہیں ہونا، محمد نو چھڑیا کہو صلی اللہ، ستے بھی کہو صلی اللہ، محمد نو چھڑیا گزارا نہیں ہونا، کوئی دوسرا تیرا سہارا نہیں ہونا، اور یہ تھے نیک ہونا تے دور دی بات ہے، اللہ والا ہونا تے دور دی بات ہے،
اور جتھے عیسیٰ تے موسیٰ آدم بھی ڈولے اور جتھے عیسیٰ تے موسیٰ آدم بھی ڈولے یوسف تے یونس لکن تو میں اولے ہر ایک پیغمبر ایہو پہ بولے ہر ایک پیغمبر ایہو پہ بولے بنا